ہو گئی اے، تینوں عقل نہ آئی بھئی ویہندی پئی اے بھئی میں موٹر سائیکل صاف کردا پیا تاں جھاڑو لا کے کھلو رہی اے۔ تے توں اینوں اگے پچھے کر لے، ضرور تے جتھے میں جھاڑو دیندی پئی اوتھے کھلو کے صاف کرنی اے۔ ایڈی بے عادتی رن اے، میں ٹھلدا پیا تے مڑ جھاڑو جڑی کھڑی۔ او باہر روڈ تے لے جاواں؟ میری گل سن لے، میری پاروں توں اینوں گلی دے وچ صاف کر، اینوں پکی تے لے جا، اینوں کتے ہور لے جا، میں جھاڑو دینا، توں نکل اتھوں۔ اماں تے ابا، تسی دوویں جنے آپس چ لڑو نہ۔ ایہہ دوویں کم جیہڑے نیں میں کر لینی آں، تسی جا کے چھاں تے بہہ جاؤ۔ آہ جھاڑو۔ او جٹی، لڑن دی گل نہیں اے، بھئی اینوں نظر نہیں آندا بھئی ہن ہنیری آئی اے رات دی، تے میں صفائی نہیں کرنی ویہڑے دی؟ او ہنیری تاں آ تے وگ گئی، تے جیہڑے میری زندگی چ توں ہنیری آئی اے نا، ایہہ پتہ نہیں کداں جاسی۔ ہائے اللہ جی، جیہڑی منہ چ گل آندی اوہیو کڈھ مارنا اے۔ اوئے اپنے دماغ دا علاج کرا لے، نہیں تے میرا دماغ خراب ہو گیا نا، تے تیری میں ایسی بے عزتی کرنی کہ ساری زندگی یاد رکھسیں توں۔ اوئے ہوئے، دھمی ویلے اٹھ کے تسی جیہڑی اے نا کلک لین پا لیندے او تے تسی بعد دے وچ بہندے ہی نہیں جے۔ تے میں پائی کھلوتی جٹی، توں نہیں ویکھدی پئی، صبح صبح میرے نال متھا لائی کھلوتا اے۔ او میری دھی، آ ماں دی چوڑی پھد لے تے اینوں اودے لے جا۔ او نہ ہووے میں کھسا لاہ لواں۔ او گھر والے گھرے نیں؟ او جگا دودھی صبح صبح آ گیا، دودھ لے کے آ جاؤ۔ او جٹی، لگی جا، جا دودھ دے آ۔ چنگا ابا۔ شرم تاں تیرے چ اینی جنی کوئی نہیں اے۔ فیر آہنا کہ توں بھونکنی اے۔ او توں جو آپ گھر کھلوتا تے توں چھوہر نوں آہندا پیا جا دودھی نوں دودھ دے آ۔ تیریاں لتاں نوں فالج ہویا اے؟ تے توں لگی جا، تیریاں لتاں ٹٹیاں ہوئیاں، جا ٹری جا۔ او چھوہرے ایمان دے دے آندی۔ ابا، میں دودھ دے کے آ جانی آں، تسی نہ لڑو۔ صبح صبح تماشا کھڑا کر دیندے جے تے آنڈھ گوانڈھ نوں وی سناندے جے۔ او میری گل آ پھڑ۔ بس وی کر دے، آ گئی آں۔ اوئے آ تاں گئی ایں، لیکن میرے کے بھا، او جدوں تک میرے دل دے قریب نہیں ہونی ایں، مینوں پتہ نہیں لگدا۔ او میرا سفر تاں ویکھ، او ٹوٹل پنڈ دے دو گھر ہن جنہاں کول میں دودھ لون آنا، تے جنا سفر کر کے آنا تقریباً 20 توں 21 کلومیٹر بندا اے۔ تے جٹا، تیری خاطر قسمے مینوں 1 روپیہ نہیں بچدا۔ صرف تیرا پیار مینوں کھچ کے لے کے آندا ای۔ یقین کر لے میری جان۔ وے مٹھا بول۔ نالے نا گل سن میری، پٹھے جیہڑے نیں نا بڑے مہنگے ہو گئے نیں تے اماں تے ابا مینوں آہندے پئے سی کہ دودھ جیہڑا ہیگا نا ہن مہنگا سیل کرنا اے۔ او جٹا، میں کنا کو ریٹ ودھاواں؟ او پورے علاقے والیاں کولوں میں 5000 دا من لیندا پیاں تے تیرے کولوں میں 5500 دا من لے رہیا۔ ایہہ تیری خاطر ہی میں سب کچھ کر رہیا جٹا، کیوں نہیں مندی پئی؟ او جویں اکھاں چ کجلا پائی پھرنی ایں، ایویں مینوں اکھاں چ پا کے رکھ بھیوں بھیوں کے۔ وے تینوں اکھاں چ ہی بھیوں بھیوں کے رکھیا ہویا اے کجلے وانگوں۔ تے اماں تے ابے نے ایہہ آکھیا ہیگا کہ 6000 توں دودھ تھلے نہیں دینا ہیگا۔ جے نہیں اوہ دودھی لیندا تے آپاں دودھی بدل دیاں گے جٹیے۔ تے نالے میری گل سن، اوہ جیہڑا تینوں میں کم کہیا سی، اوہ توں کیتا؟ او جٹا، او توں 6000 دی گل کردی پئی ایں، مینوں کیوں پچھدی پئی ایں؟ آودے ماں پیو نوں آکھ بھاویں 7000 روپیہ کر لوین۔ تے بقایا رہ گئی اوہ کم والی گل۔ اوئے ہوئے، راتی میری طبیعت نہیں صحیح ہئی، میں سوں گیا تے بھل گیا۔ میں کل آساں دودھ لون، تے توں ریڈی رہنا اے، سمجھ کم اوکے ہو گیا۔ اچھا وے اچھا۔ او لے آ چابی، کدھر رہ گئی اے؟ آ لو جی۔ تے جٹی نہیں آئی دودھ دے کے؟ او نہیں آئی ہالے جٹی۔ نی جٹی، کتھے مر گیا؟ تیرا خانہ خراب ہووے، آ جا دودھ دے کے واپس آ۔ ہائے میں مر گئی، اماں غصے چ پلوتے کڈھی جاندی ہوں۔ چنگا میں چلی آں ہن۔ اوئے اگلا دودھ دا گھٹ ڈول لویں جیہڑا دتا ای، چلی آں میں۔ گل سن میری، پوری تیاری نال رہویں، میں ایتھے تیرا انتظار نہ کردا رہواں۔ چنگا چنگا۔ آ گئی جٹی۔ لے چل دودھ والی ہن مٹی چلر تے۔ ایندا پیو جیہڑا ہے نا، ہے بے غیرت جیہا، شکلوں گندیاں جیہاں مچھاں والا، میرے طرح متھا ہویا جاندا سو ویہلا، تے دھی دے پارے لائی رکھدا ہے، کاٹن دی شلواراں تے واسکٹاں پاندا ہے۔ ماں ایندی واہ واہ بوتھا جیہا۔ او ایویں لگدی گھرے جیویں کچا چولہا لمبیا کھڑا۔ چل جگیا نکل۔ شابا میرا پتر، شاباش۔ ساری میل پیراں توں لاہ دے۔ ٹھیک ہے ماما۔ پیر میرے ایں چمکنے چاہیدن جیویں شیشہ چمکدا ہے۔ ٹھیک ہے، شیشہ لوا نہ دیواں اتے؟ او نہیں اوئے گاں دے بچیا، میرے آکھن دا مطلب ہے یعنی کہ پیر ہی خوبصورت ہو جان۔ اچھا، اچھا۔ ہاں۔ او چپی! بس کر دے پت اوئے، پیر میرے توں چمکا چھڈے نیں۔ اڈی ویکھیں کیویں بکھدی پئی ہے۔ ماما، مڑ ہتھاں دا زور جو لگیا ہے۔ ہاں۔ او بھنویا صاحب، او باہر کوئی بندہ آیا کھلا، ہارن توں ہارن ٹھوکی جاندا، جا کے پتہ کر کون ہے۔ ابا، دودھی ہونا، ہور کون ہونا ہے؟ کیویں پتہ دودھی ہے؟ او مڑ آندا نہیں ڈیلی اتھے۔ ہل، ہل۔ اوئے آندے پئے، آندے پئے جگیا۔ ہن کاپی لے آ، جے حساب ہی کریے۔ او بھوتنیا، انہاں ناشتہ کیتا کوئی نہیں۔ آنڈے نال کرا تے چھڈیا۔ آنڈے با کھادی رکھیا جے، ہور کوئی کم نہیں ہے۔ ہکے آندا گوشت پکدا رہے، ہکے آنڈے۔ تساں گھر کدوں جانا ہے آپ دے؟ تمیز ہے، آ ہی جاندن بھل چک کے، تے کی ہو گیا ہے؟ او میرا سوہنا بھرا، توں کاہلا کیوں پیا کھلوتا ہے؟ او حالی تاں میرے دل دے چاء وی نہیں پورے ہوئے۔ جیلے تے میں 6 مہینے رہ گیا نا، اولے میرے دل دی حسرت پوری ہو جاسی۔ ہیں؟ 6 مہینے؟ تے کیہڑے گھنے، 6 تے مہینے نہیں لنگھ جانے۔ ایہہ نا گل ہے۔ تے 6 مہینے دی کیہڑی گل ہے؟ جھٹکے چ لنگھ جاونے۔ تے رانی کدے؟ اندر بیٹھی ہے۔ او چپی بٹیرا، تے گھر ہی لائی رکھیا جھیڑا، باہر آیا کھڑا لے کھیڑا۔ او جیہڑا باہر آیا کھلا، بار بار بھونکی جاندا، اوندے منہ اچ دے او آٹے والا پیڑا۔ او جاندے پئے آں، جاندے پئے آں۔ تسی بہو آ چٹکی۔ چلو جی۔ اسی بہنا ہی ہے، ہور اسی تے مجرا کرنا۔ چل چل بھرا بہو۔ نکل آئی ہیں؟ نکل آئی ہاں۔ جا ہن اندر مڑ وڑ جا۔ اے اندروں جیہڑا بکواس پیا کردا، او آ کیہڑا؟ اوئے، او ایندا بھرا تے میرا ہا سالا۔ کوئی شک ہے؟ طبیعت ول ویکھیے تے او جھوٹ پک ہے۔ میں گل کیتی کرو، میرا بھرا تے ساڈے کول توں دودھ لون آنا تے دودھ دی حدود تک رہیا کر۔ چپی، مطلب ہک گل کراں، برا محسوس تے نہیں کرنا؟ اے اگے تیری کدی گل دا برا محسوس کیتا ہے؟ آ جیہڑی تیری بڈھی ایں کردی پئی نا، ایندا مطلب اے ہے کہ میں ایندے نال پھسنا چاہنی ہاں۔ میں ایدوں سچاں۔ پھڑ دودھ۔ تے دودھ جلدی لیندا کرو، میں تہاڈے پیو دا نوکر ہاں، تے دھپ تے کھلوتا رہیا کراں 6-6 گھنٹے۔ بسم اللہ۔ اے 5 کلو ہے تے اپنا ہن بھلا کنا دودھ ہو گیا ہے؟ 1 من تے 30 کلو۔ پیسے وی دے سانوں۔ پیسے اجے کوئی نہیں، پیسے جمعرات نوں حساب ہونا نے۔ اے بھائی چنگا تماشا، جمعرات نوں ہونا، اسی ہن خرچے تے بیٹھے آں۔ آ ڈھکن چا، گلاں نہ کر۔ گلاں نہ کر۔ میں دودھی آں، کوئی بینک افسر نہیں آں بھئی جیہڑا تینوں ATM مار کے ہنے دے دیواں۔ پراں جاوی گل چس وات۔ پلسن ہے۔ کنا دودھ آندا پیا ہے؟ 1 من تے 30 کلو ہو گیا، 5 کلو پا کے، 25 پہلے ہی آ۔ تے آ 1 من 44 کلو سی، کوڑ لکھا ہویا ہے۔ اے جیہڑے پیسے ہو گئے نا، او نا اتے جھریٹا نہیں کہ نہیں پیا ہوندا کراس۔ توں کی سمجھیا؟ اچھا۔ بوہا بنیا کھڑا ہے۔ پیسے وڈے لئی آویں یار۔ وڈے لئی آساں، کیوں سوانی دوبارہ دے رکھوں میں؟ تمیز نال گل کیتی کر، میں کاپی مارنی تیرے متھے دے اُتے۔ متھے تے نہ ماریں۔ میں اے دودھی چینج کروں گا ویسے۔ تے دوئے دودھی پتہ ہے نا؟ کی نہیں کی؟ اگلے 6-6 مہینے پیسے نہیں دیندے، بندے نوں رول دین، میں مہینے بعد حساب تے کر دینا۔ حساب کر دینا، اسی ایڈوانس لے لیساں انہاں کولوں۔ آپا رہ جا، بیمار بندے دی ارک رنگا بہو کر تے کھلو رہنا۔ اینوں ہن کھا وی لا کہ اینوں تے دم پڑدا پیا ہے۔ دم دی گل نہیں، میں پہلے اینوں مارنی اکھ، اگوں ساویں مینوں مریسی، مڑ ساڈا دل جاسی آپس وچ رل، مڑ ایندا چیرا پاڑا کر کے میں کھاون لگ جاساں۔ چینی والی روٹی ہے تے ٹھنڈی ہو جانی تے کھا لا۔ مینوں وی پتہ ہے، میں خود آپ پکوائی ہے، کیونکہ چینی والی روٹی بڑی شوق نال کھانا۔ کیویں پتر اوئے؟ ہاں جی ماما، آ تے تسی صحیح پئے، پر سانوں وی صلاح مار لو۔ اوہو، تینوں وی صلاح مار لینا، دھمی نال دا اٹھی جا، سرے میں منہ دھوتا، کرلی نہیں کیتی۔ تے کر لا کرلی، تینوں کسے روکیا ہے؟ ماما، اے کی کیتا ہے؟ بے غیرتی، جے اکثر میں کریندا رہنا۔ باقی دا پانی توں پی لے۔ ماما، اے ہن کرولی والا پانی میں نہیں پیندا۔ اس گل نا میرے پیو نوں تیریاں گلاں چنگیاں نہیں لگدیاں۔ چپ کر۔ توں پی جاسیں جوٹھا کہ نہیں؟ نہیں۔ لکھ لعنت تینوں۔ ایتھے چپ کر تے آ تے کھڑو گئی ہیں۔ او دس ہن میں کی کراں؟ او تینوں چنگا بھلا وی پتہ اے، میں تیرے بغیر 1 منٹ نہیں رہ سکدا۔ یا توں حکم کر، میں بس تھلے سر دے کے مر جانا، تیری جان چھٹ جاسی۔ ایہو ای چاہنی ایں نا؟ اللہ نہ کرے، ایہہ میں نہیں چاہندی ہیگی۔ مینوں وی جیہڑا اے نا مصیبت پے گئی اے۔ میرے چاچے دا پتر جیہڑا ہیگا، اوہ وی گھر آ گیا تے اگوں اوہدا سالا وی گھر آیا کھلوتا اے۔ ساڈے گھر دے وچ تاں مہمان ای مہمان ہوئے پئے نیں۔ او ساڈے پیار دی واری ایتھے آدم ڈھکنا شروع ہو گیا۔ او ایہناں دا ککھ نہ رہوے۔ کوئی گل نہیں، میں ایہناں دا سوچی وانا۔ ایہہ آ ویندی پئی ایں۔ ایہہ آ وے۔ ایہہ ٹھوکنا ای چاہ وچ تے یا سیویاں چ بنا کھلے دودھ وچ۔ نشہ ہو جاسی اوہناں نوں۔ سارے سوں مر جاسن تے توں ہولی جیہا نکل کے آ جاویں بوہے توں باہر، اوہ جیہڑا ٹویا مجھاں آلا۔ میں اوتھے تیرا انتظار کرساں، پوری رات بیٹھا رہساں۔ نہ، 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 نہ۔ رات نوں نہیں ہو سکدا۔ ابا جیہڑا میرا ہیگا نا، ساری رات جاگدا ہیگا اوہ۔ گل تیری صحیح اے، تیرے پیو نوں کتے کھنگ لگی ہوئی اے، اوہ آہدا علاج نہیں پیا کراندا بھئی مت چار آنے لگ جاون، لیکن کوئی گل نہیں۔ آ جیہڑی پڑی اے نا، صبح ناشتے چ پوا دے، تے میں وان والے ٹبے تے تیرا انتظار کرساں، 11، 12 وجے اوتھے پہنچ آویں۔ بس ٹھیک اے، ایہہ مینوں دے تے ہن میں جاواں، تے جدوں میں اوتھے آواں نا، اوہ نہ ہووے کہ میں اوتھے کھلوتی رہواں، آ جاویں اوتھے۔ میں تے اللہ دی قسم ہنے جا کے بہہ جانا۔ نہیں، نہیں، ہن وی نہ بہہ، شکر دوپہر لگی پئی اے۔ چل ٹھیک۔ چنگا، اپنا خیال رکھیں۔ ٹھیک۔ ہاں۔ سلیاں بڑیاں دیندیاں، جاندی وے جیویں دی اٹھ نوں فالج ہویا۔ کوئی گل نہیں، جنے مرضی لا لے ڈرامے، آخر میں تینوں لے ای جانا اے جٹی۔ طوطی۔ ہاں جی۔ ہے تاں لیٹ ہوئی کھلوتی، لمبردار نوں پھیرا ماری چلیے۔ ٹھیک اے چوہدری صاحب، تھوڑا دل اے مل لو۔ آ جاؤ۔ چلو۔ او میرا پتر، مینوں ایہہ بہت ضروری کم کچہری اے تے میں جاندا پیا اوتھے۔ آہ تیرا سالا آیا ہویا تے تسی گھرے رہوے، کدائیں جانا نہیں۔ تے کھاؤ پیو موج کرو تے میں کچہری توں ہٹدا ہویا نا کوئی 2.5، 3 کلو گوشت لئی آساں۔ نہ جی نہ۔ آہ جیہڑے شہراں دے پھٹیاں والے گوشت ہوندے نا، مینوں تاں ہڈوں چنگے نہیں لگدے۔ اوہدی وجہ کی اے کہ بیمار ڈنگر ہوندے نیں، پو دیندے نیں تے بندیاں نوں بعد چ بیماری لگ جاندی۔ میں تاں میاں تہانوں ایہہ عرض کرینا، جس ٹائم میں تہاڈے گھر وڑن لگا نا، تے بوہے دے نال کھلوتا ای رتا ککڑ۔ کاش کدی اوہنوں کوہ چھڈو نا، تے بڑی چس بچ جاسی۔ او میرا پتر، تیرا آپدا گھر اے، تسی اوہنوں کوہ لو۔ بس ٹھیک ہو گیا بھنوائیا صاحب، اٹھی چھری چا تے اوہنوں کوہ جلدی نال۔ میں کیہڑا مولوی ہاں، میں کدی ککڑ نہیں کوہیا۔ آپاں دوویں ای کرنے آں، ککڑ لئی جانے تے اتھوں کہوا کے لے آؤنے آں۔ بس ایویں کر لینے آں۔ اٹھی مڑ ہن جلدی نال پھد تے آپاں کسے کول کہوا کے اوہدی بوٹیاں کراریاں کراریاں کر کے کھاویے۔ کھلو چل، میں پہلے چاہ پی لواں۔ جٹی۔ آ گئی، آ گئی۔ چاہ۔ آہ، لیاریاں آپ دیاں نیں تے چاہ وی ڈانگ ورگی ہوونی اے۔ اور ادھوں شروع کر لویں آ بڑیے۔ اوہ میرے چاچے دا پتر اے۔ او بیٹا، میں چاہ نہیں پیندا، توں مہماناں نوں پیا تے مینوں دیر ہوندی پئی اے، میرا دوست میرا ویٹ کر رہیا اے۔ ابا، چاہ پی کے چلا جا۔ نہیں بیٹا، میرا دل کونی۔ چلو کوئی نہیں، اوہدے حصے دی میں پی جاساں، دو کپ توں میرے ال آون دے۔ چا لے نی ڈون آپدے حصے دی۔ اماں۔ جی۔ ایہہ سالن مڑ توں پکاسیں آپدے ہتھاں نال یا جٹی؟ نہیں، نہیں، میں آپدے ہتھاں نال سوہنا کر کے سالن پکاساں، نال تہانوں بریانی وی پکا کے دیساں، تے تسلی نال کھاؤ۔ چاہ بھائی چنگی بنائی سو، پی لو، پی لو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال؟ دعاواں۔ ہور جی، خیر خیریت اے؟ آ جاؤ، بہہ چلو۔ چاہ پاوے تے یار جاؤ۔ اڑ تاں جانے آں ایتھے، میرے رہن تے کی دقت اے، میں کتھے مرضی اڑ جاواں۔ آ موڑی ایتھے آ جا یار، بزرگ بندہ تنگ ہوندا۔ پر ہو جی۔ آ ٹور دیو کپ ایہدے۔ ہاں؟ ہک ایہدے ٹور دیو۔ میرا دل تاں اے دوویں پیون تے۔ ہک اینوں دے دیو۔ آ لے پئی۔ اچھا، مہربانی۔ جٹی۔ ہاں۔ مہمان آئے، ہک کپ ہور لے آویں۔ ہاں چنگا، چاہ پئی ہوئی اے، میں ہک کپ ہور لے آواں۔ ہاں۔ بھر کے لے آئیں پتر کپ۔ آ چنگا اماں۔ میں ایتھے بہہ جاواں؟ بہہ جا، بہہ جا۔ اگلی بہہ جا۔ بہہ جا، بہہ جا، کچھ نہیں ہوندا، تیری بھیناں دی ہڈی اے۔ ہاں، ہن بہہ جا۔ ہن کم سوہنا ہو گیا۔ اسی وی عاشق ہوندے ساں، اج نہیں تے کدی وی نہیں۔ اوئے عاشق نہیں، ایہہ دودھی اے تے نمبردار دی دھی کڈھی لے جاندا اے۔ اپنے توں تاں بھائی رہیا نہیں جاندا، آپاں تے جا تے دسنے آں۔ توبہ توبہ، کیسا برا دور آ چکیا بھئی کاکے۔ جی جی، بالکل انسانیت رہ ہی گئی نہیں دنیا۔ اللہ ہدایت دین گے۔ اللہ اللہ۔ ہیں؟ خیر ہی نہ کوئی، دھپ تے ستے پئے۔ او بھوتنا، بھوتنا، او چپی، او بختاور۔ اللہ خیر کرے، انہاں نوں کی ہو گیا؟ انہاں کی مصیبت بن گئی، چنگا کچہری گیا میں۔ او جٹا، جٹا، او جٹا، او کسے پاسے نکل۔ او خیر ہے تانوں؟ او کی ہے؟ او کوئی بول تاں سہی پترا۔ چکر جیہے آندے پئے۔ او چکر کیہڑی گلوں آندے پئے؟ پتہ نہیں کی ہویا کھلا، دماغ نا گھمی جاندا ہے۔ او چپی، توں بول، کی ہویا تانوں؟ میں تے تانوں چنگا بھلا چھڈ تے گیا۔ چاچا، بس مینوں اینا کو پتہ سی چاہ پیتی، اس توں بعد پتہ نہیں چلیا۔ چاہ پیتی نے؟ ہاں، جٹی چاہ پیوائی، اس توں بعد پتہ نہیں لگیا کہ کتھے آ تے کتھے نہیں۔ او جٹی کتھے؟ پتہ نہیں۔ ہاں، گھر ودی ہوسی۔ او بختاور، او جٹی کدھر گئی؟ میں تاں سارا گھر پھولی کھڑا، مینوں نہیں پئی لبھدی۔ میں تاں انہاں دے نال ہی چاہ پیتی تے اتھے ہی ڈگ پئی، مینوں خود نہیں پتہ۔ او نمبردارا، تیرے سر چ کھے پے گئی۔ او بکواس بند کر۔ او جگا دودھی تیری جٹی لے کے جا رہیا سی جنگلاں نوں۔ اے اللہ خاں، او چاچا، او مینوں لگدا اے اسی تاں بے ہوش ہوئے پئے آں، سانوں او کوئی نشے والی شے پوا گئی اے۔ تے نالے تینوں میں ہمیشہ آکھدا، آدی دھی دا خیال کیتا کر، اونوں باہر نہ گھلیا کر۔ توں وی جیہڑا وی کم کروانا اے، دھی کول کروانا اے۔ جے دودھ دینا اے تے دھی دینا اے، جے چینی پتی لیاؤنی اے دکان توں، او وی دھی لیاؤنی اے۔ اے ہن چنگا رہیا اے؟ اے او دودھی دھی تیرے لے کے نس گئی۔ اسے کولوں سیانے آکھدے نے، اے اج کل وقت کوئی نہیں، جو کم وی کرو، آپدے ہتھیکی کرو، دھیاں نوں کدی وی باہر نہ کڈھو۔ ہاں۔ مزید ایسی فنی ویڈیوز کے لیے ہمارے چینل سکوپ 360 کو سبسکرائب کریں۔